میں لمبی تقریر نہیں کرنی، تھوڑی جی دو چار گلاں عقیدے دے حوالے نال کر کے نا پھر انشاءاللہ رل کے دعا کر دیں۔ میں جڑے کلمات حصول برکت واسطے تلاوت کرن دا شرف حاصل کیتا پہلے پارے چو، جس دے اندر اللہ رب العزت نے ارشاد فرمایا یدل بہ کثیرا، مطلب کی یہ اللہ فرماندہ کہ قرآن پاک کلام الہی انہوں پڑھ کے کئی لوگ گمراہ ہو جانے، وَيَهْدِي بِهِ كَثِيرًا، اور کئی لوگ کثرت نہ لوگ ہدایت یافتہ ہو جانے۔ قرآن کے اسے نو پڑھ کے لوگ گمراہ بھی ہوں گے، اسی نو پڑھ کے لوگ ہدایت بھی پان گے۔ ایک گل یاد رکھنا، قرآن آیا ہدایت واسطے، قرآن گمراہ کرن نہیں آیا۔ بولو قرآن کس واسطے آیا؟ تے پھر جے قرآن آیا ہدایت واسطے تے رب فرماندہ پڑھ کے لوگ گمراہ ہو جان گے، کیوں؟ اودی وجہ کی اللہ نے ادھے چ ہدایت رکھی ہے، لیکن اس واضح کر دیتا ہدایت ہے پر ہدل للمتقین، متقیاں واسطے پلیتاں واسطے نہیں۔ لا ریب فیہ، ادھے شک نہیں، ادھے شبہ نہیں، ایک کتاب لا ریب ہے۔ ایک مقام تے فرماندہ وَنُنَزِّلُ مِنَ الْقُرْآنِ مَا هُوَ شِفَاء، میں ادھے شفا نازل کیتی، وَرَحْمَةً، اور رحمتاں، اتھے بھی اس قدغن لا دیتی، رحمت شفا سارے واسطے نہیں، للمؤمنین۔ اب بچیاں نو بہا دو یارا، پانی چھڑ دیو، بیٹھ جاؤ۔ شفا بھی رحمت بھی اس قرآن اچھے، لیکن مومنہ واسطے بےمانہ واسطے نہیں۔ ہدایت بھی ہے متقیاں واسطے، رحمت اور شفا ہے مومنہ واسطے۔ ہن قرآن اسی بھی پڑھ دیں، قرآن تسی بھی پڑھ دیو، سارے پڑھ دیں۔ اس قرآن نو مرزا غلام احمد قادیانی بھی پڑھیا، غلام احمد پرویز بھی پڑھیا، یزید بھی پڑھیا، شمر بھی پڑھیا، اور پھر رب فرماندہ ہے کہ اساں قرآن عربی چ نازل کیتا، انا انزلناہ قرآنا عربیا لعلکم تعقلون، تاکہ تسی سمجھ سکو۔ رب فرماندہ میں نے عربی چ نازل کیتا تاکہ تسی سمجھ سکو۔ ہن تہاڈی بولی عربی ہے 95 والے دی، 110 والے دی بولی عربی، سیفی صاحب چاوے والے دی بولی پنجابی ہے۔ رب فرماندہ میں عربی چ نازل کیتا لعلکم تعقلون، تاکہ تسی سمجھ سکو۔ ہن نہ تہاڈی بولی عربی، نہ میری بولی عربی، نہ قاری اشرف صاحب دی بولی عربی، نہ قاری عمر صاحب دی بولی عربی، حبیب اللہ صاحب دی بولی بھی عربی نہیں، پیر سیال دی بولی بھی عربی نہیں، پیر میرے علی شاہ دی بولی بھی عربی نہیں، پیر پٹھان دی بولی بھی عربی نہیں، داتا علی اجویری دی بولی بھی عربی نہیں، بابا فرید دی بولی بھی عربی نہیں، انہاں چوں کوئی عربی نہیں۔ لیکن ایک گل دسو، ابو جہل تے عربی سی؟ تساں سارے میری گل نہیں سمجھیں، علماء میری گل سمجھ آئے، تو انہوں نہ بھی سمجھ آئے نا، کیونکہ ٹائم ہی ایسا ہے۔ تسی سبحان اللہ بس آکے 12 بجے تو بعد دو کام کرنے پہندے، نالے خطاب سنانا پہندا، نالے بندے جگانا پہندا، سون دا ٹائم ہے۔ میں نوں قبلہ میرے دوست بھی نے، میرے بھائی بھی نے، میرے ہم مکتب ساتھی بھی نے، جناب حافظ طاہر عباس صاحب، انہوں نے میں نوں فرانس چوں ٹیلی فون کیتا آج دے پروگرام واسطے، تے میرے کول تے زین العابدین صاحب دا نمبر بھی کوئی نہیں، انہاں کولوں میں اتھوں نمبر لیا، کوئی اتھوں دا نمبر دیو بھئی تسی تے رابطے چوں 95 چوں میں نوں کسی نہیں آکے آج آ رہے ہو یا نہیں، فرانس والے پوچھ رہے نے پہنچے ہو یا نہیں۔ دعا کرو اگلی باری اور سوتھے کران تے اسی اتھے جائیے سارے رال کے، آکو سبحان اللہ۔ تو گل کی ہو رہی، ابو جہل عربی ہے، ابو لہب عربی ہے، عتبہ شیبہ وہ عربی ہو کے قرآن نہیں سمجھ سکے، لیکن قرآن نو سمجھن تے آیا تے حبش دا رہنا والا بلال سمجھ گیا، فارس دا رہنا والا سلمان سمجھ گیا، روم دا رہنا والا سہیب سمجھ گیا۔ وہ عربی ہو کے نہیں سمجھے، اتھے کوئی فارسی ہو کے سمجھ گیا، کوئی رومی ہو کے سمجھ گیا، کوئی حبشی ہو کے سمجھ گیا۔ پھر نتیجہ تے نکلدا کہ قرآن نو سمجھن واسطے صرف عربی ہونا ضروری نہیں، مصطفیٰ دا عاشق ہونا ضروری۔ میرے نبی دا عشق ہوئے تے قرآن سمجھ آئے، جب تک صاحب قرآن دی محبت سینے چ نہیں اتنے تک قرآن سمجھ نہیں آئے، وگرنہ اے قرآن ادھے تو غیر مسلمہ بھی فائدہ چکے، آئی دی آیات پڑھ پڑھ کیوں نہ تجربے کی۔
ایک انگریز ڈاکٹر جڑا موجودہ مسلمان ہے، پہلے عیسائی سی، ہن دا نام ہے ڈاکٹر داؤد موسیٰ، اور یو کے دے اندر رہندا ہے۔ وہ آکھدا کہ میں ایک مرتبہ مینوں ایک میرے دوست نے قرآن پاک دیتا بھئی اے پڑھ، اے ترجمہ پڑھ، تفسیر پڑھ، آکھے کہ میں جس وقت کھولی نا تے او صفحات کھولے جتھے لکھیا سی اقتربت الساعۃ وانشق القمر، میں قیامت قریب آ گئی، چاند دو ٹکڑے ہو گیا۔ آکھن لگا جس وقت میں گل پڑھی میں نال ہی بند کر دیتا، میں کبھی یہ کیویں ہو سکتا ہے، چاند دو ٹکڑے ہو گیا، چلو قیامت دی گل تے ٹھیک ہے مان لیں گے، لیکن چند دو ٹکڑے کیویں ہو سکتا ہے؟ کہندا میں آیت پڑھدا گیا، میں قرآن پاک سائڈ تے رکھتا، میں کبھی میں مسلمان نہیں ہوں گا، میں نے اس گل تے یقین ہی نہیں۔ کہنے لگا چند دن گزرے، میں ٹی وی آن کیتا تے دو براڈ کاسٹر بہ کے گفتگو کر رہے ہیں، سائنسدان بھی نال بیٹھے، گفتگو ہو رہی کہ چند تے پہلا قدم سائنسدان دا وہ کتنے چ پیا، او دے تے گفتگو ہو رہی تے جڑا سائنسدان چند تے گیا کی ویکھ کے آیا، اے دے تے گلاں ہو رہی ہیں۔ وہ گلاں کردیاں کردیاں وہ آکھدے جی سائنسدان جدوں چند تے گیا نا، انہیں چند دے اوتے ایک بیلٹ ویکھی ہے جنوں دا بیلٹ آف راکس آکھدے نے، بھئی وہ ایسی بیلٹ ہے کہ جب تک چند دو ٹکڑے ہو کے دوبارہ جڑیا نہ ہوئے او دا بڑھنا ممکن ہی نہیں۔ سائنسدان آدھا میں اکھاں نال ویکھ کے آیا۔ ڈاکٹر داؤد موسیٰ آکھدا ہے کہ جس وقت میں اے ٹی وی وچ گل سنی نا، میں ٹپ کے کرسی تو اٹھیا، میں فوراً آ کے اے تے محمد عربی دا معجزہ ہے۔ آکھن لگا میں فوراً قرآن پاک چکیا، میں چوم کے سینے لا کے مصطفیٰ کریم دا کلمہ پڑھیا، میں کہا صدقے مولا تیریاں بے نیازیاں تو جس آیت تو میں اسلام تو دور ہویا، جیڑی آیت اسلام تو دوری دا سبب بنی، آج اوہی آیت میں اسلامی داخل کرن دا سبب اے او دی رضا ہوندی ہے، او دا کرم ہوندا ہے کہ جدے تے او کرم کر دے۔ یاد رکھنا او دے کرم تو بغیر کوئی گل نہیں۔ ہن قرآن جب تک مصطفیٰ کریم دے عشق اور محبت نال نہ پڑھیا جائے، پورا قرآن پڑھ کے لوگ نچوڑ کٹ دیں دیں جی نبی اور ولی مل جائیں مکی کا پر نہیں بنا سکتے۔ میرے تو پہلے ہونے حافظ مدثر صاحب پڑھ رہے سن کہ عیسیٰ علیہ السلام نو رب شان دیتی سی، انی یخلق لکم من الطین کہیت الطیر فانفخ فیہ فیکون طیرا باذن اللہ، کہ اللہ نے انہوں نے طاقت شان دیتی، اذن دیتا، مٹی دا پرندہ بنا کے پھوک مارن جان پہ جاندی۔ مولوی قرآن پڑھ کے آدھا سارے رل جان کچھ نہیں کر سکتے، رب فرماندا کلا عیسیٰ مٹی دا پرندہ بنا کے جان پا سکتا۔ ہن فرق یہ ہے نا کہ قرآن عشق نال نہیں پڑھے، عشق نال پڑھے تے سمجھ آئے۔ شہتوت دا پتہ ہے ویکھیا تسی، شہتوت دا پتہ ہرن کھاندی، ہرن یہی پتہ بکری بھی کھاندی، یہی پتہ ریشم دا کیڑا بھی کھاندا۔ ہن پتہ کیڑا بھی کھاندا ہے، بکری بھی کھائے، ہرن بھی کھائے۔ جس وقت کیڑا او دا اخراج کردا، انہاں نو خارج کردا اس پتے نو، کھا کے معدے چوں نکلدا جدوں تے ریشم بندا۔ اوہی پتہ ہرن کھا کے اخراج کرے تے کستوری بندی، اوہی پتہ بکری کھا کے اخراج کرے تے مینگن بندی۔ ہن تسی سیانے بندے ہو، جٹ بندے ہو، سمجھدار بندے ہو، مینوں دسو پتے دا کوئی قصور ہے؟ تے پتے دا تے کوئی قصور نہیں، جویں دا بانڈا سی اگوں تاثیر وینج دی۔ ہن قرآن آیا ہدایت واسطے، جویں دا پڑھن والا ہوئے گا، جویں دا بانڈا ہوئے گا، جویں دا اندر ہوئے گا، تاثیر بھی تہیں تھی ہوئے گی۔ جے بغض نال پڑھے گا تے مرن تو بعد سکا پتر آکے گا خبردار ابا میرا مر گیا دعا نہیں کرنی، تے جن نے عشق نال پڑھیا داتا دی اولاد نہیں، قبر کدی قرآن دی تلاوت تو خالی نہیں۔ محبت نال پڑھ، عشق نال پڑھ، قرآن دے اندر ہر مسئلے دا تینوں حل ملے گا، جو بھی تو تلاش کر۔ آکے کوئی کچھ نہیں کر سکتا، میں نے یہ دسو قرآن پاک دے اندر سورہ نمل ہے، او دے وچ اللہ تعالیٰ نے حضرت سلیمان علیہ السلام دا ذکر کیتا کہ سلیمان علیہ السلام تشریف فرمان ہے، اللہ تعالیٰ نے آپ کو شان دیتی، خشر علی سلیمان جنودہ من الجن والانس والطیر فہم یوزعون۔ اللہ فرماندا جنہ چ کچھ جن، انسانہ چ کچھ انسان، پرندیاں چ کچھ پرندے میں سلیمان دے تابع کر دیتے، اور علمنا منطق الطیر، پرندیاں دی بولی بھی سکھا دیتی، اور حضرت سلیمان علیہ السلام نے حکومت بھی دیتی، لی ملک اللہ ینبغی لاحد من بعد، ایسا حکمران بنایا انہاں تو بعد ایسی سلطنت کسی نے عطا نہیں کی۔ اور پھر آپ دی طبیعت جلال بھی سی، ایک دن آپ پرندیاں دی حاضری لا رہے ہیں تے ہدہد نو او کلی درخان نو غیر حاضر پایا، او جی دے سر دے اوتے تاج بھی ہوندا،
انہوں غیر حاضر پایا، غائب پایا، لا ارى الہدہد ام کان من الغائبین. آپ نے فرمایا ہدہد اتھے موجود نہیں، اگر وہ آ گیا لأعذبنہ عذابا شدیدا، میں انہوں سخت سزا دیاں گا، او لأذبحنہ یا میں انہوں ذبح کر دیاں گا، او لَيَأْتِيَنِّ بِسُلْطَانٍ مُبِينٍ یا وڈی سلطنت دی خبر لے کے آئے. ایک قرآن دا میں متن پڑھے ہیں، یہ تین گلاں یا سزا دیاں گا، یا ذبح کراں گا، یا وڈی سلطنت دی خبر لے کے آئے گا. ہن تین گلاں چو ایک گل تے ہونی سی، جس وقت وہ پرندہ آئے ہی ہے نا، سلیمان علیہ السلام جلالی طبیعت نال پوچھا ہوئے سنا کتھے سے، وہ پرندہ بول کے آدھا اللہ دے نبی، کیونکہ آپ دی بولی جان دے سن، آکھن لگا اللہ دے نبی میں آج اڑدا اڑدا چلدا چلدا نہ میں آج سبا پہنچ گیا، یمن دا علاقہ سی اتھے، میں تو انہوں خبر دینی کہ شاید وہ تو انہوں نہیں پتا جو میں ویک کے آیا. آپ نے فرمایا کی ویک کے؟ آکھن لگا جی میں ویک کے اتھے ایک ملکہ ہے بلقیس دا نام ہے، حکمرانی کر رہی، 40 گز چوڑا 40 گز اچا تے 80 گز لمبا او دا تخت ہے، او دے تے بیٹھ دی ہے ہیرے جواہرات نال مزین ہے، تے لوگ او دی پیروی کر دیں، سورج دی پجاری ہے، لوگ بھی سورج دے پجاری نہیں، یسجدون للشمس من دون اللہ، اللہ دی عبادت نہیں کرتے. میں ویکھتے ہیں ہن سلیمان اللہ دے نبی نے، پیغمبر دے بیٹے نے، زبور دے وارث نے، جس وقت آپ نے گل سنی تو لوگن تبلیغ کرن والا آکھدا ہے یا ایھا الملأ ایکم یاتینی بعرشھا، اوے میرے غلاموں تواڈے چوں کون ہے جڑا مینوں ملکہ دا تخت لے آ کے دے؟ کسی ایک بھی نہیں آکھیا بھئی رب کولو منگو نا، ساڈے کول منگو گے تے کدھر شرک نہ ہو. یہ قرآن پڑھ رہے ہیں، نبی نے کدے کولو منگیا؟ اپنے غلامہ کولو، تے کسی غلام نہیں آکھیا بھئی توحید کس چیز دا نام ہے، یہ انج دی توحید ہوندی جویں اج مولوی دس دین، جویں اج دے مولوی بیان کر رہے ہیں صرف اللہ سے مانگو، یہ انج دی توحید نبی دسی ہوندی تے نبی آکھدا غلامہ کولو منگدا تے غلام گوا دے جی سانو کی دسیا تے آکھ دے کی پہ نانا. نبی نے منگیا تے پھر ایک جنہ چو جن اٹھیا، قال عفریت من الجن، جنہ چو ایک دیو اٹھیا، اس آکھیا انا آتی کبھی ہی، میں لے کے آواں گا. فرمایا دیر کی نہیں لائیں گا، ادا قبل ان تقوم من مقامک. اللہ کرے میاں صاحب دے کلام تے بولن والے کدی رب دے کلام تے بھی سبحان اللہ آکھو، میرا بھی کلیجہ ٹھنڈا ہوندا، ذرا کو سبحان اللہ. جن نے آکھیا انا آتی کبھی ہی، میں لے کے آواں گا. فرمایا دیر کتنی لائیں گا؟ کہنے لگا قبل ان تقوم من مقامک وانی علیہ لقوی امین. اچھا سر دے انتظار اس یعنی مولوی دا جنہیں تا خون نہ سکے تسی خوش نہیں ہوتے. تھوڑی سور رلاؤ نا تھوڑی جی میرے نال آکو سبحان اللہ. جن نے آکھیا میں لے آواں گا. فرمایا دیر کتنی لائیں گا؟ آکھن لگا تسی اپنی نشست تو اٹھو، اجے مکمل اپنی نشست چو باہر نہیں آؤ گے، میں اس تو پہلے لے کے آواں گا. وعدہ کرنا امانت وچ خیانت نہیں کراں گا، تسی آرڈر کرو مینوں حکم دیو میں لے کے آواں گا. ہن کتنی دیر تے سفر کتنا؟ اٹھا تفسیر مزری، مہینہ جان تے لگدا، ایک مہینہ واپس آن تے 2 مہینے دا سفر. نبی یمن وچ تے تخت نبی کتے شام وچ، تخت یمن وچ، یمن دا علاقہ سبا. 2 مہینے دی مسافت. جن نے آکھیا اٹھ کے بٹھاؤ، تواڈے اٹھن بیٹھن تو پہلے لے آواں گا. آپ نے فرمایا بیٹھ جا، اے تے بڑی دیر ہے، مینوں تے اس تو بھی پہلے چاہیے. نبی نے آکھیا اس تو پہلے چاہیے، کیونکہ نبی نو پتا سی ایک قوم جمنی، جنہ نو مننا، جنہ دی طاقت مننی، ولیاں دا تصرف نہیں مننا. آپ فرمایا جنہ تو بہ جا. کوئی ولی اٹھے تے کون اٹھیا؟ آصف بن برخیہ. قرآن ادا تعارف پیا کرواندا ہے، قال الذی عندہ علم من الکتاب. ایک او بندہ اٹھیا
جیڑا زبور چو کچھ علم رکھدا سی آکھن لگا انا آتی کبھی میں لے کے آواں گا فرمایا وقت دس کتنا لائے گا آکھن لگا حضور میں جن نہیں ہاں جنہ کولوں دیر ہو سکتی ہے ولیاں کولوں دیر نہیں ہو سکتی نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ حیدری علماء اہل سنت آکھن لگا جن تے دیر لا سکتے انہیں دورانیاں زیادہ دسیا میں اللہ دا ولی ہاں تواڈے درد ٹکڑے کھان والا مینوں اگر آرڈر کرو انا آتی کبھی میں لے کے آواں گا اوے وقت دس کتنا لائے گا قبل ان یرتد الیک طرفک آکھن لگا سونیا تسی اپنی اکھ جھپکو گے عادت دے مطابق جدوں تسی اکھ جھپکنی ہے تواڈی اتلی پلک تھلوی نال بعد وچ ملے گی میں تواڈے ٹکڑے کھان والا پہلے لے کے آواں اللہ کنی دیر لگنی اکھ جھپکن تو پہلے تے کنا ٹائم لگدا جھپکن میرے اگے مائک ہے کوئی بندہ اکھ جھپکن تو پہلے میرے کو چوک کے وکھائے لیکن میری اکھ تو آڈی نہیں انہیں بھی آکھے سے حضور تو آڈی اتلی پلک تھلوین الباد اچ ملے گی قبل ان یرتد الیک طرفک تو آڈی اتلی پلک تھلوین الباد اچ ملے گی میں پہلے لے آواں گا اور پھر قرآن کو لو پوچھو پھر کی ہویا فلم مار آہو مستقرن عندہ جدو نبی نے ویکھیا نا 2 مہینے دور تخت پہ آزی اچھا ایک اور گل سیسا پگلا کے زمین اچ گڑیا 40 گز چوڑا 40 گز اچھا 80 گز لمبا ملکہ بھی بیٹھی الیا بھی نہیں غائب بھی نہیں ہویا تخت یمن اچ نوکر نبی دے قدمہ شام وچ 2 مہینے دا سفر فلما رآہ مستقرن عندہ جدو نبی ویکھیا تخت بھی موجود ہے ملکہ بھی موجود دو میں چیزاں ویکھیاں اگو سلیمان علیہ السلام پتہ کی آکھیا ھذا من فضل ربی اے کلمات تو انو آندے نہیں اسی مکان دے باہر لکھ دینے ھذا من فضل ربی اگے تسی سن چکے ہو علی حسنین صاحب کو ھذا دا کی معنی میں تہاڈی بولی تو اندر سا دا کی معنی اے دا معنی اے ھذا اے من فضل ربی من تبغیض یا فضل ربی پر رب دا بڑا فضل ہے اے جڑا مکان ہے نا جدے بار میں لکھیا ہے فضل ربی اے رب دے فضل ہیں جو کوجے تے باویں مربے دا مالک ہوے او بھی یاد ھذا من فضل ربی مربیان دا مالک ہوے او بھی یاد ھذا من فضل ربی وہ دا فضل بڑا وسیع ہے مینوں وچوں کچھ دتا سی سمجھ آ گئی ہن سلیمان علیہ السلام دی شان میں قرآن وچ دس رہا ہوں آکو سبحان اللہ میری گل تے پوری تے غور کرنا سلیمان نو رب نے شان دیتی جنہ وچوں جن انساناں وچوں کچھ انسان پرندیاں چو کچھ پرندے رب نے انہاں دے تابع کیتے پرندیاں دی بولی دا علم جان دن شان سنیاں اپنے تخت تے بہ کے فضاواں وچ اڑ دن چند منٹاں وچ پوری مملکت دی سیر کر دن پھر آسمانہ تے اڑ دیاں اجے تخت 3 میل دور ہووے زمین تے کیڑیاں دی وادی آئے ایک کیڑی شور پائے کہ اے کیڑیو اپنیاں کھڈاں چ وڑ جاؤ قالت نملہ یا ایھا النمل ادخلوا مساکنکم اپنیاں بلاں وچ گھس جاؤ نبی دا تخت آ رہا جے لا یختمنکم سلیمان وجنودہ وہم لا یشعرون انہوں نے پتہ نہ لگے سانو چتھاڑ کے رکھ دیں نبی اور نبی دے اصحاب آ رہے اسی روند نہ دیتیاں جائیے لیکن لا علمی تھی لا علمی تھی قرآن واضح کر رہے وہم لا یشعرون کہ انہوں نے پتہ نہ لگے تاں یعنی کیڑیاں دسیا کہ سلیمان دے جڑے اصحاب نے نا وہ جان بوجھ کے کیڑی دا حق نہیں مار رہے میں تھے عقیدے دی گل کرنی سیفی صاحب ماشاءاللہ میری گل سمجھ گئے کیونکہ روزانہ علماء نو سن دین
میں علماء دا نوکر ہاں، عالم تے نہیں، میں خطیب ہاں، چھوٹا جہا چوکیدار ہاں اہل سنت دا، کہ سلیمان دے اصحاب انہاں دے بارے کیڑی عقیدہ رکھدی کہ سلیمان دے اصحاب جان بوجھ کے کیڑی دا حق نہیں مار دے، تے کیڑی دس دیتا کئی صدیاں پہلے جے سلیمان دے اصحاب کیڑی دا حق نہیں مار دے تے محمد دے اصحاب محمد دی بیٹی دا حق کیویں مار دے؟ نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ رسالت، نعرہ حیدری، شان مصطفیٰ۔ حق جاری، حق جاری، یا سمجھ آئی نا گل دی؟ وہ کیڑی دا حق نہیں مار دے تے مصطفیٰ دے نوکر مصطفیٰ دی بیٹی دا حق مارن گے؟ آج تک لوکاں یہی دسیا جی وہ باغ تھا سیدہ زہرا پاک کا، میں کو کیویں آکھے جی حضور کا تھا، وہ بیٹی تھی، بیٹی حقدار ہے، میں کہا بیوی دا بھی حصہ ہوندا ہے وچ؟ ہاں کیوں نہیں ہوتا، 1/8 بیوی کا بھی ہے۔ میں کہا صدیق اکبر حضور دی بیٹی دا حق نہیں دیتا تے انہاں دی بیٹی حضور دی بیوی سی، انہاں دا حق کدھر گیا؟ آج تک کدی کسی مولوی تے گل نہیں کیتی۔ حضرت عمر نے نہیں دیتا، انہاں دی بیٹی حضرت حفصہ حضور دی بیوی سی، انہاں دا حق کدھر گیا؟ پھر دا مطلب انہاں اپنی بیٹیاں دا حق بھی ماریا۔ آج تک انہاں لوکاں نوں سمجھ ہی نہیں آئی، جڑے آدن سیدہ منگن گئیاں، میں کہوں جا دیو ساری کائنات دیو مالک نے، تے کائنات دا مالک کسی دے بوئے 4 ٹکڑے منگن واسطے جا سکتا؟ حضرت مولا کائنات دا اپنا دور خلافت انہاں کیوں نہیں دیتا؟ وہ جی اس لیے کہ سیدہ پردہ کر گئی تھی۔ میں کہا سیدہ پردہ کر گئی سن، پتر تے موجود سن، ماں دا قرآن کیوں نہیں ملیا؟ پھر بخاری دے الفاظ نے ارسلت، سیدہ آپ نہیں گئیاں، آپ نے پیغام بھیجیا سی۔ میں تے ضروری سمجھنا اس گل دی وضاحت کرنا کیونکہ میں چھیڑ دیتی ہوں گا۔ سیدہ آپ نہیں گئیاں، امام بخاری لکھ دیں ارسلت، پیغام بھیجیا 1 منٹ واسطے۔ اگر آپ گئیاں بندے تسی سیانے ہو، میں نو یہ دسو تواڈے چو کوئی بندہ اپنی بیوی نو کسی دشمن دے بوئے بھیجے گا؟ تے جے اگر کسی دے دروازے تواڈی بیوی یا میری زوجہ میری بیوی میں بھیجاں تے یقیناً اتھی بھیجاں گا جتے میں نو یقین ہوئے گا۔ تے پھر اگر مولا علی کو اجازت سیدہ لے کے گئیاں تے پھر علی نو صدیق اکبر تے یقین سی تے تاں ہی جان دیتا۔ تے پھر اگر کوئی آکھے نہیں جی دشمنی سی، پھر مولا علی جی غیرت مند جنا اپنی زوجہ محترمہ نو آپ گھر بیٹھ کے تے آکے تو جا۔ غیرت سکھائی جس گھر نے ہوئے، پتہ ہی جنہ کو لگا کہ غیرت ہے کس شاید نا، انہاں دی غیرت دا تو اندازہ نہیں لا سکتا، الٹا تو انہاں دی بے ادبیاں کرتا پھر۔ اے توہین ہے میرے نبی علیہ السلام دی آل بیت اطہار دی۔ اور پھر اگر سیدہ نے سوال کیتا یا سیدہ نے پیغام بھیجیا، منو کوئی دنیا دا مولوی یہ دسے تے صحیح صدیق نے جواب کی دیتا، میرے نبی دی حدیث پڑھ کے سنائی۔ پھر جے آج 14 صدیاں بعد میں حدیث دا انکاری ہوا، میرے تے فتوہ لگ جائے تے بیٹی نے حدیث سنی تے سوچو نا بیٹی نے کی اظہار کیتا ہونا۔ ابا جی دا کول سن کے سیدہ زہرا پاک نے یقیناً آکھیا ہونا نا جو میرے ابا جی فرمایا بالکل ہی حق تے سچ ہے۔ تے پھر صدیق اکبر نے، اور اج تک میں تے ہن جڑا میرے کول باغ فدق دے بارے اصل لفظ فدق بھی آکھدے، میرے کول کوئی یہ مسئلہ پوچھے نا باغ فدق، پہلے میں پوچھدا مینوں یہ دسو یہ فدق ہے کی، یہ ہے کی؟ یہ رٹیاں رٹائیاں گلاں لے کے آ جاندے نے، گل دا پتہ ہی نہیں ہوندا کہ او دا مصدر کی ہے کتے، او دی حقیقت کی، او آیا کیویں سی؟ مال غنیمت ہی تے او آیا ہی نہیں سی۔ ایک ہوندا مال غنیمت جڑا جنگ کیتی جائے نا تے جدوں کافرن شکست ہوے او مال ہتھے چڑھے اونوں آدن مال غنیمت۔ ایک ہوندا مال فے، مال فے ہوندا ہے کہ اگلی قوم لڑن تو پہلے سرنڈر کر جائے، ہتھیار سٹ کے کہ بھائی اسی گھٹنے ٹیک دے ہاں، تسی ڈاڈے اسی ہار گئے، او جڑا انہاں دا مال ہتھے چڑھے اونوں آدن مال فے۔ اے جڑا باغ سی نا جس باغ نوں باغ فدق آکھیا جاندا ہے، اے مال غنیمت نہیں سی، مال فے سی۔ اے کی سی مال علمی گلاں نے نا، کسی موقع تے کسی تانوں گل کیتی تسی آکھو گے شکر ہے یار قاضی احمد حسن دس گیا، ہن تے شاید تسی سبحان اللہ نہ آکھو تو نیندر آ رہی ہے۔ اے مال فے سی، مال فے دے اندر مسافر دا بھی حصہ ہے، مال فے دے اندر میرے نبی علیہ السلام اس باغ دی انکم وچوں اسلحہ بھی خریدے سن، جنگی سامان بھی خریدیا جاندا سی، مسکیناں دا بھی حصہ ہے، یتیماں دا بھی حصہ ہے۔ سیدہ زہرا پاک سلام اللہ علیہا دی عظمت نو لکھاں کروڑاں سلام، تو صرف انہاں دے حصے دی گل کردا، باقی حصے دی گل کیوں نہیں کردا؟ کیونکہ قرآن اس میں واضح کر رہا 28ویں پارے دے
قرآن اس گل واضح کر رہا ہے۔ اور پھر نبی کریم علیہ الصلوۃ والسلام نے جویں اس باغ نو چلایا صدیق اکبر نے بالکل اسی طرح انہوں رکھیا، یہ معاملات اسی طرح چلایا۔ سیدہ پاک نو جڑا حصہ حضور بھیج دے رہے صدیق اکبر بھی بھیج دے رہے۔ اصل دے اندر اے ایک بستی سی جدا نا سی فدق، اس علاقے دے اندر زمین بڑی زرخیز سی۔ جس وقت خیبر فتح ہویا تے اتھے بھی یہودی سن تے اتھے بھی یہودی سن، انہاں یہودیاں ویکھیا بھی وڈے پوپ مارے گئے، مرحب جیا ماریا گیا، اسی کیڑے کھیت دی مولی ہیں، اسی انجی سرنڈر کر جائیں۔ انہاں آکھیا جی اسی ہاتھ کھڑے نے ساڈے، لہذا تسی مہربانی کرو اسی تہاڈے نال لڑدے نہیں، جویں ساڈے نال مکدے ہو مکو۔ اے اس صورت وچ مال فیض دی صورت وچ اس علاقے دا نام فدق سی تے اودیاں فصلاں سن، اس وجہ تو اے دا نام ہی باغ فدق مشہور ہو گیا۔ حقیقت دی سمجھ آ گئی اللہ نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ تحقیق، نعرہ حیدری، ابن قاضی احمد حسن صاحب ساڈے نال دی محبت کر کے وکھاؤ جویں اسی کردے ہیں، کیونکہ محبت کرن واسطے ویکھنا پیندا بھی محبت کری دی کیندی، کسی دی کاپی کرنی پیندی۔ تے سانو اے دسے صحابہ نے کہ پیار کرنا کی، سانو دسے صحابہ نے کہ انہاں نال محبت کرنی کی۔ حضرت عمر نو آکھیا نا شہزادیاں نے وہی ممبر ہے جڑا ساڈے نانے دا سی جتھے بیٹھے، انہاں آکھیا تسی ممبر دی گل کر دو، میرے سر دا ایک ایک وال تواڈے نانے دا صدقہ۔ سانو تے حضور دی آل نال محبت کرنی صحابہ نے سکھائی، گل دور نہ نکل جائے۔ حضرت سلیمان علیہ السلام دی گل کر رہے ہیں، ایڈیاں شانہ دا مالک، پرندیاں دی بولی دا علم رکھدا ہے، کیڑی شور مچائے کہ اپنی اپنی بیلاں چ وڑ جاؤ تے فتبسم ضاحکا من قولها۔ سلیمان آواز سنی 3 میل دور کیڑی دی، 3 میل دور کیڑی دی آواز سنی تے مسکرا پائے۔ اے توجہ کرنا، ہن لائٹ پی رہی تواڈے تے، میں سارے نظر آ رہے ہو تسی۔ 3 میل دور کیڑی دی آواز سلیمان سنی تے بولو مسکرا پے۔ تواڈے اوتے ٹردی ہوئے تانوں چلن دی آواز آندی تے سلیمان نو کیویں آ گئی؟ سلیمان نے کیڑی دی آواز سن لی۔ میرے والد گرامی رحمت اللہ علیہ دے خطابات تو ماشاءاللہ حفظ نے یاد ہونے، قبلہ قاری عمر صاحب نے تو ماشاءاللہ بڑی انہاں دی محبت اور عقیدت، بلکہ میں کدی کدی حوالہ دینا ہوں مولویاں نو یہ بھی چبدا دے جی، لوگ آدھے نے ابا جی فرمایا کرتے تھے، میں کہ میرے ابے چنگیاں گلاں کیتے ہو، تواڈے پیواں کیتیاں جے نہیں چنگیاں، تسی حوالہ کیتھوں دے؟ کیوں جی حوالے تو اس دینے نا جنہاں تے ابا جی چنگیاں کر گئے ہو، کیوں کیتی صاحب؟ ساڈے ابا جی چنگیاں کیتیاں نے، لوگاں نو یاد نہیں آج بھی۔ کیڑی آکھیا کہ نبی نو پتہ نہیں لگنا تے نبی آواز سن لئی، فتبسم ضاحکا من قولها، آواز سن کے مسکرا پے۔ میرے والد صاحب فرماندے سن کہ کیڑی دی آواز سن کے سلیمان مسکرائے۔ معراج دی رات سلیمان مقتدی ہے، میرا نبی امام ہے، یہ مقتدی کیڑیاں دی آواز سندا ہے، امام 6 فٹ بندے دا درود و سلام نہیں سندا۔ ہن اے شان سلیمان دی کیڑی دی آواز بھی دوروں سن لین، پرندے دی بولی بھی سمجھ دیں۔ پھر اس تو بعد نوکر دی شان ہے بیٹھا شام وچ ہوے قدمہ 2 مہینے دی مسافت فلک جھپکن تو پہلے طے کر کے تخت لے آ کے قدمہ چ رکھ دے تے سلیمان آ کے ھذا من فضل ربی، میں کیا جیڑا اپنے بارے چاکھے خود آکھے ھذا من فضل ربی، اے میرے تے رب دا کچھ فضل ہے، اے اودی یہ شان ہے، اودے نوکر دی یہ شان ہے۔ میرا نبی تے ہوئے جدے بارے چ رب فرماندا وکان فضل اللہ علیک عظیما، جدے تے کچھ فضل ہے اے اودی شان ہے، تے جس نبی تے فضل عظیم ہوئے اس محمد دے نوکراں دا کی مقام؟ سبحان اللہ۔ نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ رسالت، نعرہ حیدری، نعرہ غوثیہ، نعرہ تحقیق۔ میں کرامت تو سنان لگا ایک اللہ دے ولی دی، میں قرآنی استدلال پیش کر دیتا نا۔ حضرت غوث باولاک زکریا ملتانی رحمت اللہ علیہ، ملتان دے بزرگ گزرن، بہت بڑا نام ہے، جنہ دے پوتے بھی سن حضرت شاہ رکن عالم۔ حضرت غوث باولاک زکریا ملتانی رحمت اللہ علیہ، آپ دا زمانہ ہے، جگی لا کے سہراواں وچ بیٹھے اللہ اللہ کر رہے، سکھاں دی ایک بارات گزر رہی، راہ بھول گئے۔ جانا ہونا سی ملتان دے علاقے کسی قصبے دا نام ہوئے گا یا ہن بھی ہونا، عربی دا ڈیرا،
ڈیرے نہ ہوندے نا جویں ساڈا ڈیرا جاڑا لوکاں دے ناں تے ڈیرے ہوندے نے اوتھے علاقہ سی عربی دا ڈیرا سکھاں دی برات سی جانی عربی دے ڈیرے سی لیکن راہ بھول گئے سمجھ نہ لگے بھئی جانا کدھر ہو سجے کبے ویکھن کو بندہ نظر نہیں آیا اچانک بابے دی جھگی کلی تے نظر پہ گئی تے جا کے پردہ چکے اندر اللہ دا ولی بیٹھا ہے تے اللہ دا ولی ہوندے ہی ہوئے جنوں ویکھ کے خدا دا ذکر زبان تے جاری ہو جائے اذا رأوا ذکر اللہ میرے نبی علیہ السلام نے فرمایا اور حضور علیہ السلام نے فرمایا کہ جدو جنت دے باغات چھو گزریا کرو نا تے خوب سیر ہویا کرو صحابہ فرمان دین عرض کر دین یا رسول اللہ جنت دے باغات اتے سات آسمانہ تو اتنے زمین تے کتے ہیں فرمایا جتے اللہ دے ولیاں دا ڈیرا ہو جس وقت تو پردہ چکے آنا پردہ چک کے ویکھیا اللہ دے ولی دی زیارت کی تھی جدو زیارت کی تھی تے ویکھیا کو بندہ سچا سچا بیٹھا ہے آکھن لگے جی بابا جی آپ نے آنکھ بھر کے ویکھیا جدو نگاہ پئی نا مقدر تے بدل نہیں سی اگو سبب اللہ نے پیدا کرنا سی ویکھ کے کہ ہاں جی انہاں کہ بابا جی راہ بھول گیا راہ دس دیو پوچھیا کتھے جانا جی انہاں کہ جی عربی دے ڈیرے کتھے جانا عربی دے ڈیرے بابا جی ٹھڈا سا بھریا خوش ہو کے آکھا کلیجہ ٹھار دیتے عربی دے کیڑے ڈیرے نویں یا پرانے وہ سوچی پہ آگے بھی یہ کی اساں تے ایک سمجھیا سی تے دو نے ہاں بھئی دسو نویں یا پرانے ہن او پتہ نہیں کیڑے ڈیرے دی گل کر رہے تے بابے دی تے اس عربی نہ لگی رسول عربی نہ انہاں کہ کیڑے نویں یا پرانے انہاں کہ جی پرانا ڈیرا ہی ہے ساڈے بزرگ بھی آندے سن آپ نے فرمایا اکھاں بند کرو انہاں فوراً اکھاں بند کر لیا ادوں دے کراڑ بھی ولیاں دی مندے سن انہاں اکھاں بند کیتیاں اللہ دے ولی نے نگاہ کیتی آپ نے تھوڑی دیر بعد فرمایا کھولو اکھاں جدوں اکھاں کھولیاں کی ویکھیا ملتان دے ٹبے نہیں سن مکہ دیاں گلیاں بیت اللہ دے جلوے جدوں بیت اللہ ویکھیا مکے دیاں گلیاں ویکھیاں سکھاں نے رولا پا دیتا نہیں نہیں بابا یہ تے او ڈیرا نہیں جدی اساں گل کیتی اے کوئی اور ڈیرا آپ نے فرمایا پہلے پوچھیا سی نواں ڈیرا یا پرانا ڈیرا انہاں کیا پھر او نواں ڈیرا ہوئے گا بابے آکھیا اے جے پرانا ڈیرا جے نویں دی گل کر دیو چلو نویں ڈیرے لے چلا ہن کرو اکھاں بند سکھاں نے اکھاں بند کیتیاں تھوڑی دیر بعد فرمایا کھولو اکھاں جدوں اکھاں کھلیاں کی ویکھیا ہن مکے دیاں گلیاں نہیں بلکہ میرے نبی دے روزے دے نظارے مکینے گنبد خضران ویکھیا آقا دی گلیاں ویکھیاں مکینے گنبد خضرا دے انوار و تجلیات ویکھے ایک کے کلیجہ ٹھریا ہن اجے باقی بولے نہیں ایک سکھاں دا بڑا گرو آکھن لگا چپ کر جاؤ ہن میں جانا تے بابا جانے آپ نے فرمایا لو او پرانا ڈیرا سی اے نواں ڈیرا ہن اگلی گل کرو سکھاں دا گرو آکھن لگا لے بابا یہ عربی دے ڈیرے لے آئے ہن عربی دے بوئے بھی لے چل ہن عربی دے بوئے بھی لے چل حضرت غوث پاک فرمان لگے چلو میرے نال سکھ پیچھے پیچھے بابا جی اگے اگے روزہ رسول آیا آقا دا میرے نبی دا در دولت آیا کھلو کے حضرت غوث پاک زکریا سلام پیش کیتا السلام علیکہ یا رسول اللہ سلام پیش کرم تو بعد عرض کیتی سیدی یا رسول اللہ اگر تو نے کا مقدر نہ بدلا بتا پھر یہ کامل نظر کس لیے ہے اگر تیرے دیوانے یوں لوٹ جائے یہ در کس لیے ہے یہ گھر کس لیے ہن میں تواڈے در تے لے آیا
انہاں تے نظر شفقت کرو ایتھوں تک لے آنا میرا کم ہے اگوں بننے چاڑنا تہاڈا کم ہے آقا مہربانی فرماؤ سکھاں دی جماعت کھلوتی اکھاں بند کیتیاں میرے نبی کرم کر دیتا سارے پردے اٹھ گئے میرے آقا سامنے آ گئے آقا فرمایا پڑھو کلمہ جتنی جماعت سی سارے آقا دا کلمہ پڑھیا کی انداز سی کلمہ پڑھندا میں توانوں بھی آکھاں گا کوئی غافلہ غفلت چھوڑے ہاں ہن باغ اللہ والے موڑے ہاں کوئی قبر دا توبہ چھوڑے ہاں پڑھو لا الہ سارے اچھی آواز نہ لاکھو لا الا اللہ حق لا آوازیں بلند پڑھو اپنی جوانی تے مان نہ کری اے یاد رکھی اے جان ادی دیتی امانت کوئی غافلہ غفلت چھوڑے ہاں ہن واگ اللہ والی موڑے ہاں کوئی قبر دا توبہ چھوڑے ہاں پڑھو لا حق لا اور چھڑ فخر غرور جوانی دا کرمان نہ دنیا فانی دا کی دعوی چیز بیگانی دا پڑھو لا الہ الا اللہ حق لا حق لا فرمان نبی دیاں خبراں دا ایک کلمہ ساتھی خبراں دا کوئی فرق نہیں زیرا زبراں دا پڑھو لا الہ حق لا یاد رکھی تعلق میرے نبی نال پکا کر رشتہ میرے نبی نال جوڑ اے دنیا دی رشتہ داریاں ہر رشتے نو سلام لیکن یاد رکھی قرآن پہلے ہی واضح کر رہا کہ حشر دا میدان بھی لگے گا یوم یفر المرء من اخی و امیہ و ابی و صاحبتہ و بنی جتنے رشتے اے سارے ایک دوجے تو نسل گے بھرا دا رشتہ باپ دا رشتہ ماں دا رشتہ یار دی یاری حشر تے دور دی گل ہے اے تے قبر وچ لگ پتا جائے گا یار مٹی پا کے پلٹے گا تیرا ویر آکھدا ویر ٹر گیا کنڈ ننگی ہو گئی لیکن او بھی مٹی پا کے پلٹے گا بیوی بچیاں گھر تڑپن گیاں بہناں گھر رون گیاں ویر نو یاد کرن گیاں مدینیوں آواز آئی اے میرے غلام قبر تے اندھیری ہے اے سارے تیرے رشتہ دار تیرے یار دیاں یاریاں تیرے ویر دا پیار اے مٹی پان تک اے سارے ٹر جان گے قبر وچ میں آ جاواں گا اوتھے کملی والا آوے گا مل کے آکھو اوتھے کملی اوتھے کملی اوتھے کملی میرے تو پہلے بزرگ عارف کھڑی دے اشعار پڑھ رہے سن انہاں دی طرح میں تے نہیں پڑھ سکاں گا لیکن کوشش کرا عارف کھڑی نے آکھیا اے دنیا دن چار دیاڑے تے کی اتھوں لے جانا یار بنا لے تو کملی والا تے جے تو جنت جانا مل کے آکھو اوتھے کملی والا اوتھے کملی والا آوے گا کالی کملی
چھپاوے گا ہر دکھوں ہر بچاوے گا پڑھو لا الہ الا اللہ حق لا الہ الا اللہ پڑھ لے کلمہ اتھوں چنگ چنگیرے چل گئے نی وچ خاک مٹی دے رل گئے نی سب ہڈیاں چمڑے گل گئے نی پڑھو لا الہ الا اللہ حق لا الہ الا اللہ اب بنا پانی بوٹا پھلدا نہیں بنا پانی بوٹا پھلدا نہیں بنا تیل تے ڈیوا بلدا نہیں بن مرشد کلمہ چلدا نہیں پڑھو لا الہ الا اللہ حق لا الہ محمد رسول اللہ اس گل میں راز نیارے نے اس گل میں راز نیارے نے اس ڈب دے بیڑے تارے نے اس ڈب دے بیڑے تارے نے سانو دسیا لبی پیارے نے پڑھ لا الہ الا اللہ حق لا الہ الا اللہ دعایا کلمات مولا چنگا جیا اساڈا نصیب کری رل کے دعا کر لئیے ہو سکتا تواڈے صدقے میری بھی بن جائے یا ایک ایسا مقبول ہوئے جدی برکت نال اللہ ساریاں دی قبول کر لے مولا چنگا جیا اساڈا نصیب کری ساڈا راکھا اپنا حبیب کری ساڈا راکھا اپنا حبیب کری جدو مریے کلمہ نصیب کری پڑھو لا الہ الا اللہ حق لا الہ الا اللہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ تحقیق نعرہ حیدری حاضرین کرام اسی خوشبختاں اسی خوش قسمتاں اللہ تعالیٰ نے سانو چنگیاں نسبتاں عطا کی صرف ایک گل یاد رکھنا حضور علیہ السلام دا عشق نبی کریم علیہ السلام دے صحابہ و آل بیت نال محبت و عقیدت و مودت یہ ہوئے نا تے پھر بندہ عمل کرے نماز پڑھے پھر سجدیاں دا بھی ذوق آندا اور پہلے بھی نمازاں پڑھدا سی جدو حسین نو ڈکن آیا نا تے حسین پاک نے آکھا حوصلہ کر میں نماز پڑھن دے مغرب دا ٹائم ہے اس آکھا چلو پڑھنی تے اساں بھی آ تواڈے پیچھے پڑھ لیں گے فرمایا چنگے بندے ہو یار تسی نالے تلواراں ساڈے خلاف تے نالے نمازاں بھی ساڈے پیچھے اس آکھا چلو پڑھن تے دیو آپ نے آکھیا سا ڈکیا کدوں اسی دین بچانی تے آئے ہیں حسین پاک نے جدو امامت کرائی نا تے پہلی رکعت ہی اور نو پتہ لگ گیا الفاظ و معانی میں تفاوت نہیں لیکن ملا کی اذان اور مجاہد کی اذان رہ گیا فلسفہ تلقین غزالی نہ رہی رسم اذان رہ گئی روح بلالی نہ اے میرے تو پہلے علی حسنین صاحب دعوت فکر دے رہے سن نا سانو انہاں چیزاں تے غور کرنا چاہیے اکبر الہبادی نے آکھیا سی درس قرآن اگر ہم نے نہ بھلایا ہوتا تو یہ زمانہ نہ زمانے نے دکھایا ہوتا ساڈے حکمران یہود و نصارہ نال یاریاں لان نو چلے نے رب فرماندا لا تتخذوا اليهود والنصارى قرآن منع کر رہے ہیں تے خواب ریاست مدینہ دے قادیانی غداران دے خلاف بولی یادیں جی حضور نے بھی اقلیت کا خیال کیا تھا میں کیا او جڑی اقلیت سن انہاں اپنے آپ نو اقلیت منیا سی یہ کمینے تے مندے بھی نہیں
جڑے پاکستان دے آئین نو نہ منن، آئین دے غدار ہون. اور اج ساڈے سارے واسطے کیونکہ سوشل میڈیا تے جدو بک بک شروع ہوندی نا کئی مسلمان انہاں دا دفاع کردے نے کیونکہ مسلماناں نو پتہ ہی نہیں کہ عقیدہ ختم نبوت کی. وہ پیچھے ایک ویڈیو چلی جی انہاں کلمہ پڑھیا، وہ بڑے بے ایمان نے انہاں دا جڑا ہن مرزا مسرور ہے انہیں کلمہ پڑھیا جناب لا الہ الا اللہ محمد رسول اللہ کہن لگے تے کلمہ پڑھ رہا ہے، حالانکہ انہاں نوں پتہ ہی نہیں کمینہ اسے نو محمد آکھدا ہے کیونکہ مرزے دا دعویٰ محمد میں ہاں، او دا دعویٰ رسول میں ہاں. یہی تے دھوکہ ہے. یہ گلاں آسان سمجھ آئیاں نے پیر میرے علی شاہ نو سمجھ نہیں سی لگی میں کدے مقابلے جا رہے ہیں. تاجدار گولڑا جدو چلن لگے تے کسی آکھیا سی شگون اچھا نہیں، خبراں چنگیاں نہیں مل رہیاں تے تہاڈا جانا اوتے ٹھیک نہیں، کسی نجومی دسیا. آپ اوتھے ہی کھلو کے ہیں ویکھیا، ویکھ کے کہ چلو بھائی ٹرو. انہاں کہ کیوں کی ہویا؟ میں تانوں آکھ رہا نجومیاں دی خبر ہے. فرماؤ بے ایمانا میں تیری مننا یا اودی مننا؟ ادوں مینوں خبراں چنگیاں مل رہیاں، تو آدا خبراں غلط نہیں. پھر کسی آکھیا بھئی تسی بیٹھ کے فقیری کرو، تانوں اوتھے کی کام؟ آپ نے فرمایا نبی دی عزت تے حملہ ہوئے تے ماں فقیری کراں، ماں کولے او جی بغیرت فقیری نہیں ہوندی. یہ کون لوگ سن؟ کیا انہاں سمجھ نہیں آئی جنہاں تے ہر وقت مرشد دی نگاہ ہوگی؟ حضور تاجدار گولڑا انگا شریف پڑھن واسطے گئے نا، سیفی صاحب حبیب اللہ صاحب آپ پڑھن واسطے انگا شریف گئے نا تے اجے نوجوان سن تے اوتھے پہنچے مسجد دی پہلی صف وچ بابا جی بیٹھے تے مسجد دی پہلی صف وچ بیٹھے تسبیح کر رہے ہیں. اوتھے ایک بابا سی جڑا قصیدہ غوثیہ دا عامل سی. کئی ہوندے نے نا کلام دے نال بندے نوں مسخر کر لیندے نے، او انج دا سی تے او سارا مجمع ویکھ کے کھلو جاندا سی. تے تاجدار گولڑا بیٹھے پہلی صاحب پورا مجمع کھلوتا، حضور تاجدار گولڑا نہیں کھلوتے. اس بابے دی بھی نظر سیدھا پیر میرے علی شاہ تے پئی بھی یہ بندہ کیوں نہیں کھلوتا؟ اے کئی ہوندے نے نا کمینے، میں پورا مجمع کھلو جائے ایک بیٹھا ہویا بڑا چبدا ہے. کئیاں نوں یقین بھی نہیں نہ آندا کہ ساڈی بڑی شہرت ہے ہون دے باوجود اپنے آپ نوں نہیں مندے لوکاں کی مننا. او جناب اس ویکھیا بھی سارے کھلو گئے، اے بندہ کیوں نہیں کھلوتا؟ انہاں کہا اے کون ہے؟ انہاں کہ جی نواں بندہ آیا تے گولڑے چوں آیا، اے کھلوتا کیوں نہیں؟ اینوں میرا نہیں پتا. حضور تاجدار گولڑا ہیں جدوں ویکھیا نا علی دے پتر نے آکھ کے چک پائی، بابا نال ہی آکھدا پڑھا قصیدہ غوثیہ. آپ نے فرمایا تو قصیدہ غوثیہ پڑھنا، میں قصیدے والے نوں ہنے تے سد لے. تیری کی جرت ہے تو میرے نال گل کرے؟ تینوں پتہ میں کون ہاں؟ میں غوث اعظم دا پتر ہاں جدے کلام دی برکت نال تیریاں ٹوراں بنی ہیں، جدے ذکر دی برکت نال رب تیرے تے کرم کیتا ہے. بھائی نہیں گل کیتی بابے ہونی نال ہی منہ ایہو میرے علی شاہ ہے. منٹو پارک دے اندر جدو مرزے نے جلسہ کیتا سی تے میرے تاجدار گولڑا نے فرمایا میرے 3 سوال. میرے تاجدار گولڑا نے فرمایا میرے 3 سوال نے مرزے نے. پیڑے چ نہیں آندا نہ آئے، ہر محاذ تے بھجیا. کدی آکے خط دا مقابلہ، خط نویسی دا مقابلہ کر دیاں، کدی آدھا تفسیر لکھیے. تے میرے تاجدار گولڑا نے فرمایا کہ دعوے نبوت والے تے کم منشیاں والے. فرمایا پیڑ چا نا ایتھے رکھ کاغذ قلم، تو بھی میں بھی رکھنا. تیرا دعوی نبوت ہے، میں تے نبی دا نوکر ہاں، میں رسول اللہ دا سپاہی بن کے آیا. تو بھی کاغذ تے قلم رکھ، میں بھی رکھنا. تو بھی قلم نو آکھ لکھ، میں بھی آکھاں لکھ. جدی قلم آپ لکھے ہو سچا. پھر نس گیا، آکھن لگا ٹھیک ہے جی کوئی لولا لنگڑا لے آؤ جدی دعا نال ٹھیک ہو جائے. فرمایا کمینیا لولا لنگڑا نہیں، کو مردہ لے آ، مردہ لے کے آ، میرے علی شاہ مردہ زندہ کرے گا. نہیں آیا، اس گل تو بھی نس گیا. آپ نے پھر فرمایا انہوں جا کے آکھو راوی نو اشارہ کرے، دریائے راوی اورا آ رہے ہیں، اشارہ کرے پیچھے جائے. ایک چیلنج. دوجا آپ نے فرمایا کوئی کماری بچی آئے کہ دعا کرے، اُدی دعا نالو لڑکی حاملہ ہو جائے. تیسرا چیلنج کیتا شیر بن مینوں کھا، اگر تریوے کام نہیں کر سکتا میرے علی نو آ. فرمایا شیر بھی بناں گا. اینی شاید ہی نہ دیں جدو میرے علی آ کے نا شیر بناں گا تے زلفاں گھنگریالیاں ہیں شیر دی والا اور کھلو گئی. تے نال فرمایا شیر بھی بناں گا، دریائے راوی نو اشارہ کراں گا، پیچھے بھی پلٹے گا، میری دعا نال بچی بھی حاملہ ہوے گی. اگر تریواں چوں ایک کم بھی نہ ہوے مینوں بھی علی دا پتر نہ آکھ. زندہ باد. یہ مقام انجے نہیں لبدے. حضرت پیر سیال لجپال
شمس العارفین سیالوی رحمت اللہ علیہ آپ نے دستار بنائی نا تاجدار گولڑا دے سر تے دستار خلافت تے شمس العارفین سیالوی نے پیر میرے علی شاہ تو بعد کسی نے خلافت نہیں دیتی. گل دا پتہ تو اے بزرگاں نو پتہ ہے, پوچھ لو تصدیق کرا لو. حضرت شمس الدین سیالوی رحمت اللہ علیہ نے پیر میرے علی شاہ تو بعد کسی نے خلافت نہیں دیتی. بعد باقی صاحب زادگان تے خلافت دیندے رہے, لیکن میں انہاں ہستی دی گل کر انہاں نہیں دیتی اپنی موجودگی. کسی پوچھیا میرے علی تو بعد تسی کسی نو خلافت دی پگ نہیں رکھی, فرمایا کوئی ہے ہو جا سر نظر آئے تے پگ رکھا, اے ہو جا کوئی سر نظر آئے تے پگ رکھا نا. میرے علی شاہ جی میں سر نظر ہی نہیں آیا. تاجدار گولڑا فرماندے میں بھی جدو بیعت کرنی سی میریاں بھی 3 شرطاں سن. سب تو پہلی شرط سی میں بیعت دی کرنی جڑا سید ہو, دوجی شرط اے سی کہ عالم ہوے, تیسری شرط اے سی سونا ہوے. فرماندے تریوے شرطاں میرے ذہن سن. جدوں میں پیر سیال اللہ جپال نو ویکھیا نا, علم والی شرط بھی پوری ہوگی تے سونے والی شرط بھی پوری ہوگی, ایک شرط رہ گئی سید نہیں سن. انہاں کہا کوئی گل نہیں سید نہیں, سیداں دا میں جٹاں دا بننا ساوا ویکھیا, ہاتھ اگے کر کے آکھیا کہ مینوں بیعت کر. حضرت پیر سیال نے بیعت کیتی. کسے پوچھیا تساں تے آکھیا سی سید ہووے, علم بھی شک نہیں, سونا ہون بھی شک نہیں, لیکن سید نہیں. میرے پیر میرے علی نے ایک شعر ایک مصرے جواب دیتا. کی جواب؟ آپ نے فرمایا کوئی پھٹی وے پھلائی ہوسی, کوئی پھٹی وے پھلائی ہوسی, تُت بغدادی جاگ سیالا لائی ہوسی. آپ نے فرمایا بھئی دودھ بغداد دا ہی ہے, فیض اتھو ہی آ رہا سا, کیونکہ فیض دا مرکز تے ہوئی نہیں نا, اگو مرکز مدینہ تے یہ بات. اسے واسطے اے دربار روشن, جنہاں دا تار نہیں ٹکدا, جنہاں دا تعلق نہیں ٹکدا. تعلق دی گل کر رہے ہیں, نسبت دی گل کر رہے ہیں. میرے تاجدار گولڑا آپ نے فرمایا اگر مرزا میرے سامنے آندا دو گلاں چوں ایک گل ہوندی, کیڑی کیڑی؟ فرمایا یا مینوں ویکھ کے اپنے گناہاں تو توبہ کر کے کلمہ پڑھ کے میرے نبی دا سچا غلام بندا, اگر اے نہ کردا مینوں ویکھ کے مر جا. آپ نے فرمایا مینوں ویکھ کے مر جاتا, لیکن جرت نہیں سامنے آندا. کسے آکھیا بڑے دعوے کیتے جے, اے میرے علی اگر وہ انہاں دعویاں تے آ جاندا کیا تساں کر لینا سی؟ فرمایا ماں کیتا نہیں, ماں کولوں کروایا گیا. سرے آئینہ میرا عکس تھا, پس آئینہ کوئی اور ہے. میں بہک سکوں یہ مجال کیا, میرا رہنما کوئی اور ہے. آپ نے فرمایا میں جتنی دیر مرزے دے مقابلے ٹھہرے, جتنی دیر نہ پیر سیال میریاں نظراں تو اوجل ہویا, نہ آمینہ دا لال میریاں نظراں تو اوجل ہویا. میری کنڈ پیچھے سائیاں دا ہاتھ سی. اور اسی واسطے آپ نے فرمایا یقین نہ لاکھیا جیڑا ختم نبوت دا کم کرے ایک قدم چکدا ہے, آمینہ دلال دا ہاتھ دی کان تے پہلے. اج سانوں چاہیے مرزائیاں دی ہر پروڈکٹ دا سی بائیکاٹ کریں. سرگودے چ ایک بک ڈپو ہے, سب تو زیادہ لینڈ مسلماناں دی لگی, انہاں نوں پتہ بھی ہے مرزائی, لیکن اس دے باوجود او جی انہاں دا مال ٹھیک ہوندا. میں کہا آمینہ دلال دی کوئی فکر نہیں. ظفر بک ڈپو اردو بازار دے اندر. پھر فاطمہ جناح روڈ تے ایک آئل والا ہے, وہ بھی مرزائی ہے. آدن جی آئل ایک نمبر ہے. میں کہا اب جدا ایمان 2 نمبر ہوئے, تیل کتھوں ایک نمبر. اس واسطے اسی مسلمان انہوں نے پیسہ دینے ہیں, اسی انکم دے وچ انہوں نے پرسنٹیج رکھی جڑی ساڑھے خلاف استعمال ہوندی. تے جے او پرسنٹیج جڑے او پیسے او کما کے ساڑھے خلاف استعمال کرنگے, ہون دسو خاں پھر ایدہ جواب اساں بھی رب نو دینا یا نہیں دینا؟ اے یہودی کی سن اسرائیل دے اندر؟ فلسطین سی نا, مسلمانہ دی حکمرانی سی, حضرت عمر نے فتح کر کے دیتا سی. پھر آہستہ آہستہ یہودی آئے, انہاں مسلمانوں کو رقبے خریدنے شروع کیتے, کردیں ایک سٹیٹ قائم ہو گئی. اتنے مضبوط ہو گئے کہ سارے یہود و نصارہ دا ہاتھ دی کانڈ تے, ساریاں اسلام خلاف قوتاں او دی کانڈ تے. اسی طرح ہون اے ربوے دے اندر جڑے قادیانی
یہ زمینہ خرید رہے ہیں تقریباً سرگودے دے قریب آ چکے ہیں. مثلا کوئی مسلمان اپنا رقبہ خریددا بیچدا تے مسلمان ریٹ لاندا کلے دا مثال دے رہا 20 لاکھ مرزا آدھا میں 30 تے خریدن نوں تیار ہوں تے ساڈا مسلمان آدھا بھئی وہ پیسے بہتے دے رہے ہیں. یعنی کہ دنیا دی فکر ہے آخرت دی کوئی فکر. یہ جواب کون دے گا؟ بابے نوں یہ پتہ نہیں کہ مرن تو بعد جڑے رقبیاں دی میں فکر کر رہے ہیں اتنے میں 6 فٹ پترا نہیں دینی میں دبنا اتنے میں انہیں چوک کے جتنے قبرستان ہونا جیڑی کسے خیرات ہی دیتی ہونی جا مربیاں چ میں 6 فٹ نہیں لبنی تے پھر قبر وچ کنے آنا. سوال اگے تسی سن چکے ہو بخاری دی حدیث ما کنت تقول فی حق حاضر رجل حاضر رجل اس مرد دے بارے نبی نہیں آکھنا حاضر نبی کیونکہ کئی آدھے نے نا حضور خود نہیں آئیں گے تصویر دکھائی جائے گی. رب نے دس دیتا حاضر نبی اس تو نہیں آکھیا کہ حاضر نبی نبوت واسطے جسم دا ہونا ضروری نہیں. کنت نبیم و آدم و بین الروح والجسد حضور فرمایا میں ادو نبی سا جدو آدم روح اور جسم دے درمیان سن. نبوت ایسی جسم نہیں سی. اگر حاضر نبی ہوندا تے لوگاں آکھنا سی روحانی طور تے آنا ہے. رب فرمایا حاضر شریف لے آنا. پوچھا جائے گا دس اس ہستی دے بارے ما کنت تقول کنت ماضی بے کی یاد آ رہے ہیں تے پھر اسے کی آکھنا اور تساں تے میں تے آکھنا نا جو اسی آکھے ہیں. اسی اپنے ایمان مضبوط رکھیے بے شک. اور پھر اسی ویکھو نا گناہگار ضرور ہاں لیکن خدا دی عزت دی قسم ہے حضور دی عزت تے کوئی کمپرومائز نہیں. ساڈا یہ بھی وتیرا نہیں کہ میں اگر چنگا کام کر رہا ہوں کہوں وہ فلانا نہیں کر رہا. میں ایک تحریک بنائی ہے جی میری جڑا میں تنظیم بنائی جی یہی کام کر رہی وہ فلانا نہیں کر فلانا خصمہ نو کھائے تو جڑا کام کر رہے ہو تے کر. بس ہن لوکاں دا حساب بھی اساں دینا. انسان اپنی قبر ہی جانا نا اپنی گل کرے بھی میں کی کر رہا ہوں. کسی تے طنز کر کے اپنے اعمال نو بھی برباد کرنے والی گل. میرے نبی کریم علیہ السلام دی بارگاہ ایک شخص آیا اس آ کے یا رسول اللہ گناہ کر بیٹھا زنا کیتا حد لاؤ. حضور فرمایا لے جو کھلی جگہ تے انہوں پتھر مارو جب تک مرے نہ انہوں چھڑنا نہیں. شریعت دی حد ہے. انہوں پتھر مارے گئے فوت ہو گیا. جنازہ پڑھاؤ غسل و کفن دے کے دفن کرو کر دیتا گیا. حضور علیہ السلام وہ دے گھر گئے تعزیت واسطے. سرکار چل رہے نگے گے پیچھے پیچھے صحابہ گفتگو کر رہے ہیں جہنم ہی چونا اگ دے عذاب ہی چونا بڑا بڑا گناہ کیتا. ایک گفتگو ہو رہی حضور دے غلام کر رہے ہیں. میرے نبی علیہ السلام سندیا سندر رک کے چہرے تے جلال آیا. فرمایا اوے تواڈے چوں کینوں پتہ ہو کتھے وی ذرا میرے نال گل کرے نا کون آدا ہو کتھے وی. آقا او دے عمل تو محسوس ہویا کہ وہ جہنم ہی چونا. میرے نبی فرمایا اللہ دے محبوب کو تے پوچھ لو اپنی رائے مسلط کرن تو پہلے. عرض کیتی آقا پھر تسی دسو کتے. فرمایا تسی یاد ہو جہنم وچ. آقا خیال تے ہی سی. فرمایا او تے جنت دی نہراں وچ ہوتے کھا او تے جنت دی نہراں وچ. آقا کریم علیہ السلام نے فرمایا قیامت والے دن کچھ لوگ آن گے دنیا وچ انہاں نمازاں پڑھیاں ہون گیاں خیراتاں دتیاں ہون گیاں زکاتاں دتیاں ہون گیاں بڑے چنگے عمل کیتے ہون گے لیکن جدو بینک بیلنس وہ جڑا دنیا چ انہاں اکٹھا کیتا ہوئے گا عبادت والا ریاضت والا خیرات والا وہ چیک کیتا جائے گا صفر نکلے گا. پوچھا جائے گا یا اللہ میں تے بڑیاں کمائیاں کیتیاں وہ سارا کدھر گیا. آواز آئے گی جنہاں دے گلے کردا رہیا نا وہ سارے میں دے کھاتے چ پا چھڑے تیرے کھاتے صفر رہ گیا زیرو دا زیرو. اور اس میدان وچ بھی امام سیوطی لکھ دین کہ ایک شخص دا نامہ اعمال تلے گا نیکیاں برائیاں برابر ہو جان گے دو میں پلڑے. رب فرمائے گا ایک نیکی تو کیتی ہوندی آئی تو جنتی سے چل انج کرتا میں موقع دینا کوئی نیکی دین دے تے لے آ. اس میدان وچ کنے نیکی دینی پھر وہ لبے گا کوئی میں نیکی دے دے. کوئی بندہ پوچھے گا کی لب رہے ہیں وہ آکھے گا نیکیاں دا پلڑا میں بھرپور سی میرا لیکن برائیاں بھی بدقسمتی نال اتنی ہی سن پلڑے برابر ہو گئے. رب موقع دیتا جا کوئی نیکی ایک دن دے تے لے آ میں جنت بھیج دیاں گا. چھوٹی تو چھوٹی نیکی بھی مل جائے میں جنتی بن سکدا لیکن کنے دینی وہ جڑا پوچھن والا بندہ ہوئے گا او دے کول ہونی ایک. امام سیوطی فرماندے نے دے کول ہونی ایک. وہ آکھے گا یار تیرے کول ایڈی بوری بھری ہے تو جنت نہیں جا سکیا تے میں ایک نال کتھوں جانا ہے. چل میں تے اونجی جہنم جانا ہے اے ایک نیکی تو لے تو تے جنت جا. او کسی دا خیال کر کے نیکی دے گا. وہ بندہ آکھے گا مولا میں نیکی لے آیا لے وعدہ پورا کر. رب فرمائے گا کنے دیتی تیرا بھرا سی میں تے جان دے ہی نہیں. باپ سی مولا میرا کوئی رشتہ نہیں میں ویکھے ہی اج ہی ہوں میں دنیا چ ویکھے ہی نہیں. رب فرمائے گا جڑا ایڈا سخی ہے کلا جنت نہ جا اونوں بھی پھڑ کے جنت نال لے کے جا. یعنی کہ حشر دے میدان اتھے موقع اگر مل گیا جس اتھے سخاوت کیتی او دا بیڑا پار تے جڑا دنیا سخاوت کرے
جڑا دنیا اے عمل کرے، اچھی عمل کرے، صالح عمل کرے. حضرت ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ حضور نو عرض کردے یا رسول اللہ غیبت کی ہے؟ حضور فرمایا کسی دا کنڈ پیچھے گلا کرنا. عرض کیتی آ کہ ایک بندہ ساڈے کول آیا ہے، او دے کپڑے میلے سن، او ٹر گیا سا کہ جی دے کپڑے میلے سن تے کپڑے واقعی میلے سن، کیا یہ بھی غیبت ہے؟ فرمایا ہاں یہ بھی غیبت ہے. آقا دے کپڑے ہے ہی میلے سن. حضور فرمایا اگر میلے نہ ہون تے تسی آکو میلے سن، پھر غیبت نہیں، پھر تے بہتان ہے. تے بہتان غیبت تو بھی بڑا جرم ہے، پھر تے تسی الزام لایا. کپڑے دے صاحب سن تسی. آقا پھر غیبت کی ہے؟ فرمایا کسی دی سواری دا مذاق اڑانا ہے بھی غیبت ہے. اس وقت تے سواری اونٹ گھوڑے ہوندے سن نا، خچر گدے. تے ہن بندہ ایک میں مثال دے رہے ہیں، مذاق نہ بنانا اس گل دا. کسی دا موٹر سائیکل بھی ہوئے تسی آکو ویکھو ٹوٹا بجا رکھیا، یہ بھی غیبت ہے. یا تو منہ تے آکو نا، پھر غیبت نہیں. گل بندہ منہ تے کرے. حضرت عیسیٰ علیہ السلام گزرے نے، کتا مریا پہ، جسم پھٹیا، بدبو آ رہی. عیسیٰ علیہ السلام دے حواری آپ دے غلام نال نہ کہ بڑی سمیل آ رہی، بڑی گندی بو ہے کتے کولو. آپ نے پلٹ کے ویکھے او دے دند باہر نے تے دند چمک رہے. فرمایا ویکھے او دے دند کیویں چمک رہے. یعنی نبی نے تعلیم دیتی، تسی برائی ویکھی، اودی اچھائی نہیں جے ویکھی. اچھائی وال بھی غور کرو. ساڈے اندر سب تو وڈا ناسور اس وقت غیبت دا. کنڈ پیچھے جرت نہیں، غیبت کردے ہی ہو جدی منہ تے جرت نہ ہوے گل کرن دی. جنا تے ہوئے نا جڑا منہ تے گل کرے، کنڈ پیچھے گلاں کرنی، یہ کی انسانیت؟ گلے کرنے، شکوے کرنے، فلانا انجے، فلانے نو میں چنگی طرح جاندا. بندہ صرف اپنے گربان جھانک لوے نا، بندے نو پتہ لگ جائے گا فلانا کی ہے تے میں کی. اس واسطے سانو یہ چاہیے اسی ان چیزاں تے عمل بھی کریے. میرے سمیت میں دعا کردا کہ اللہ سن سنا کے سب نو عمل دی توفیق عطا فرمائے. ایک ضروری اعلان سن لو. کل رات انشاءاللہ بعد نماز عشاء ساڈی مرکزی جامعہ مسجد دے اندر، کمپنی باغ علی مسجد دے اندر عظیم الشان محافظین ختم نبوت بسلسلہ شان مصطفیٰ و یاران مصطفیٰ کانفرنس ہوئے گی، جس دے اندر مشائخ بھی تشریف لے آ رہے ہیں. حضرت صاحبزادہ محمد ابو الحسن شاہ صاحب آستانہ علیہ بھیرا شریف پیر کرم شاہ صاحبزادے آپ تشریف لے آ رہے ہیں، اور حضرت پیر شمیم صابر صابری صاحب آستانہ علیہ کلس شریف تو، اور صاحبزادہ سید الحسن شاہ صاحب وزیر اوقاف وہ بھی تشریف لے آ رہے ہیں. اور خطابات واسطے بڑی امام دے موجودہ خطیب حضرت علامہ صاحبزادہ سید امتیاز حسین شاہ صاحب کاظمی چشتی گولڑوی، انہوں دا بھی خصوصی خطاب ہوئے گا. اور حضرت علامہ ڈاکٹر خادم حسین خورشید الازری صاحب سیالکوٹ تو، اور مناظر اسلام مفتی محمد حنیف قریشی صاحب راول پنڈی تو. یہ تین چوٹی دے علماء کرام تشریف لے آ رہے ہیں. انشاءاللہ عقیدہ ختم نبوت اور صحابہ کرام دی ختم نبوت واسطے خدمات، آقا علیہ السلام دے یاراں دی جڑی تبلیغی خدمات، انہاں تے روشنی پان کے حضور دی آل بیت اطہار دے بارے ہر کسی نو میں مضمون تقسیم کیتے. انشاءاللہ ہر میرے مسلک دا عالم، ہر مسلک دا چوکیدار اپنی اپنی واری نال مخصوص انداز نال عقیدہ اہل سنت دے تحفظ کردے ہوئے عقائد تے روشنی پائے گا. میں تمام احباب نو دعوت دینا، بالخصوص اپنے مسلک دے علماء کرام نے، کہ آپ بھی تشریف لے آن، اپنے علاقے چلان بھی کرن حضور دا کام سمجھ کے. اور ختم نبوت میں عرض کر چکے ہیں کہ جڑا ختم نبوت دا کام کرے کنڈ تے میرے نبی دا ہاتھ تے جے اعلان کرنا تے کم از کم حضور دا ہاتھ تے کنڈ تے آئی جائے. تسی ایک ایک میسج کر دینا موبائل تو انشاءاللہ بیڑا پار ہو جائے گا. انما الاعمال بالنیات. اللہ کریم عمل دی توفیق عطا فرمائے. وآخر دعوایا ان الحمدللہ. مصطفیٰ جان رحم پہلا ہو سلام، شمع بز میں ہدایت پہلا ہو سلام، جن کی ہر ہر عطا سنت مصطفیٰ، جن کی ہر ہر عطا سنت مصطفیٰ، ایسے پیر طریقت پہ لاکھوں سلام، مصطفیٰ جان رحمت پہ لاکھوں سلام، شمع بز میں ہدایت پہ لاکھوں، جس سوہانی کرے
طیبہ کا چاند جس سہانے کرے چمکا طیبہ کا چاند اس دل افروز سایت پیدا ہو سلام مصطفیٰ جان رحمت پیدا ہو سلام شمع بز میں سلام اس پر کہ جس نے بے کسوں کی دستگیری کی، اور سلام اس پر کہ جس نے بادشاہی میں فقیری کی، اور سلام اس پر کہ جس نے رحمت کے موتی بکھیرے ہیں، اور سلام اس پر کہ جس نے ہم بروں کو فرمایا یہ بھی میرے ہیں، سلام اس پر کہ جس نے دشمنوں کو قبائیں دیں، سلام اس پر کہ جس نے گالیاں سن کر دعائیں دیں۔ السلام اے سبز گنبد کے مکین، السلام یا رحمت للعالمین، السلام اے گلشن وحدت کے پھول، یہ سلام ہے عاجزانہ غلامانہ ہو قبول۔ اللہم صلی علی محمد وعلی آل محمد مبارک وسلم۔ یا رب بالمصطفیٰ بلغ مقاصدنا واغفر لنا ما مضى یا واسع الکرم۔ الہی بحق بنی فاطمہ کے برقول ایما کنی خاتمہ، اگر دعوت امرت کنی ور قبول منو دست و دامان آل رسول۔ الہ العالمین صدقہ محبوب کریم علیہ السلام دا سب دی حاضری اپنی بارگاہ قبول فرما۔ جتنے بھی ہاتھ اٹھے تمام اٹھے ہاتھاں دی لاج رکھ لے، کوئی خالی نہ جائے، کل دیاں جھولیاں مراداں نال بھر دے۔ کوئی بیمار شفا کاملہ عطا فرما، بے اولاد صالح اولاد عطا فرما، بے یادیں نو اپنی یاد عطا فرما۔ الہ العالمین آج دی اس محفل دی لذت، آج دی اس محفل دی خیرات حضرت قبلہ حافظ محمد حسین سیالوی صاحب نو قبر وچ عطا فرما، انہاں دے درجے بلند فرما، قبر نو جنت دے باغاں چوں باغ بنا۔ جڑے کدی انہاں محافل دی انہاں صفاں دی رونق ہویا کردے سن، اج ساڈے وچ موجود نہیں، انہاں دے درجے بھی بلند فرما۔ میرے والد صاحب دے درجے بلند فرما، حضرت غضنفر علی ظفر صاحب دے درجات بلند فرما، اور منور حسین قادری صاحب ساڑے مہربان ہر اس محفل وچوں شریک ہوئے، آج ساڑے وچ موجود نہیں، میرے مولا انہاں دے درجات بلند فرما، قبر نو جنت دے باغاں چوں باغ۔ جتنے بھی مہربان ہیں میرے مولا جنہاں دعا واسطے آکھیا، حافظ صاحب انہاں دے برادران وچ اتفاق اسی طرح رکھ، انہاں دی والدہ صاحبہ دی خیر فرما، بھائیاں دی خیر فرما، سب دی خیر فرما، بزرگاں دے نال انہاں دا پیار اسی طرح رکھ، بزرگاں دی شفقتاں اسی طرح قائم فرما، اور میرے مولا جتھے جتھے مسلمان پسرے انہاں دی غیبی مدد فرما، کشمیر دے مسلماناں دی خیر فرما، تو ہی ہے میرے مولا، تو ہی انہاں تے مہربانی فرما۔ جتنے بھی مسلم امہ دے جتنے بھی حکمران ہیں میرے مولا سب بغیرتی دینین سورن، میرے مولا کرم کر تو ابابیلاں کو ہاتھی مرائن، اپنی رحمت دا صدقہ میرے مولا جی میں روس نو برباد کی تینج امریکہ نو بھی تباہ و برباد فرما، ہندوستان نو بھی تباہ و برباد فرما، فلسطین دے مسلمانوں نو آزادی عطا فرما، میرے مولا برما دے مسلمانوں دی خیر فرما، اسلام دا بول بالا فرما، ساڈے ملک دی خیر فرما، ساڈی سرحداں دی رکھوالی کرن والیاں دی تو رکھوالی فرما۔ وصلی اللہ تعالی علی حبیب خیر خلق محمد۔